بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال نال شروع جڑا حدو مہربان بہت رحم والا ہے۔ اذا السماء انشقت جدو آسمان پاٹ جاوے گا، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ تے او اپنے رب دے حکم وال کان ترے گا تے او دا اے حق بندا ہے۔ وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ تے جدو زمین کھچی جاوے گی، وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ تے او دے اندر جو کچھ ہے کٹ سٹے گی تے خالی ہو جاوے گی۔ وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ تے او اپنے رب دے حکم وال کان کرے گی تے او دا حق بندا ہے۔ يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه اوے بندیا، بے شک تو اوکھا ہو کے اپنے رب وال جان لئی کھپدا ہے سو انہوں ملن والا ہے۔ فأما من أوتي كتابه بيمينه پھر پر جس بندے نو او دا اعمال نامہ او دے سجے ہاتھ پھڑایا گیا، فسوف يحاسب حسابا يسيرا پھر او دا حساب لیا جاوے گا، بڑا سوکھا حساب۔ وينقلب إلى أهله مسرورا تے او اپنے کردیاں وال خوش خوش مڑے گا۔ وأما من أوتي كتابه وراء ظهره تیریا جنوں او دا اعمال نامہ او دے کنڈ پیچھے دتا گیا، فسوف يدعو ثبورا پھر کو او آپ ہلاک ہون نو سدے گا، ويصلى سعيرا تے او پڑک دی آگ وچ جلسے گا۔ إنه كان في أهله مسرورا بے شک وہ اپنے کردیاں وچ بہت خوش سی۔ إنه ظن أن لن يحور بے شک انہیں سمجھا سی بھئی او ہرگز اللہ وال نہیں پرتے گا۔ بلى إن ربه كان به بصيرا کیوں نہیں، او دا رب بے شک انہوں ویکھتا رہا ہے۔ فلا أقسم بالشفق سو نہیں، میں قسم کھانا شمع ویلے دی لالی دی، والليل وما وسق تے رات دی تے جو جن او جمع کر دیے، والقمر إذا اتسق تے چاند دی جدو کہ وہ پورا ہو جاندا ہے۔ لتركبن طبقا عن طبق تسی لازمی ایک حالت تو دوجی حالت نو چڑھ دے جاؤ گے۔ فما لهم لا يؤمنون پھر انہاں کافرانو کیے وہ ایمان نہیں لے آؤندے۔ وَإِذَا قُرِئَ عَلَيْهِمُ الْقُرْآنُ لَا يَسْجُدُونَ تے جدو انہاں تے قرآن پڑھیا جاوے تاں وہ سجدہ نہیں کردے، بَلِ الَّذِينَ كَفَرُوا يُكَذِّبُونَ سگو کافر تے الٹا چٹلاؤندے نے۔ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا يُوعُونَ تے اللہ انہوں بہتا جاندا ہے جو کچھ او دلاں وچ جمع رکھ دینے۔ فَبَشِّرْهُم بِعَذَابٍ أَلِيمٍ پھر تسی انہاں نو دردناک عذاب دے خوشخبری دے دیو۔
إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون سوائے وہ لوگ جڑے ایمان لے آئے تے انہاں صالح یعنی مسنون عمل کیتے انہاں لئی نہ مکن والا اجر ہے